ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ومن يطع الله والرسول، اور جو شخص محبت کردا ہے اللہ اور اس دے رسول دے نال، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، پس وہ لوگ انہاں لوگاں دے نال ہون گے جنہاں تے اللہ نے اپنا انعام فرما دیتا، من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیاں دے نال ہون گے، صدیقاں دے نال ہون گے، شہیداں دے نال ہون گے اور نیک لوگاں دے نال ہون گے۔ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، یہ ہوئی لوگ بڑے اچھے رفیق نے۔ برادران اسلام، ہر قسم دی حمد و ثناء اللہ رب رحمان دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حمد و ثناء اور درود و سلام تو بعد واجب القدر، واجب الاحترام، معزز سامعین و سامعات، محترم حاضرین و ناظرین، آج دے خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے جس موضوع سخن تے لب کشائی کرنا چاہنا وہ ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی نبی کریم علیہ السلام نل محبت۔ اللہ دے حضور دعا ہے اللہ حق اور سچ بیان کر کے سن سنا کے سارے نو عمل دی توفیق نصیب فرما۔ حضرات محترم، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی نبی علیہ السلام نل محبت، سب تو پہلے یہ بات سمجھو کہ محبت اور عشق وچ فرق کی ہے۔ ساڈے معاشرے دے اندر لوگ لفظ عشق استعمال کرتے ہیں، اصل وچ لفظ جیڑا وہ محبت ہے۔ محبت اور عشق یہ فرق ہے کہ محبت دمانہ پیار، الفت، عقیدت،
تے لفظ عشق جیڑا ہے یہ اس وقت استعمال کیتا جاندہ ہے جدوں بندہ کسی دی محبت وچ پاگل ہو جائے، مجنوں ہو جائے۔ محبت پیار والا لفظ ہے اور عشق جڑا ہے مجنون والا لفظ ہے۔ آدھے نے نا پنجابی چ مثال مشہور ہے، مجنون لیلا نال عشق سی، او دی عشق وچ اتنا مجنوں ہو گیا، پاگل ہو گیا کہ لوگ انہوں مجنوں کہن لگ پے۔ اینی محبت و عشق وچ اگے ودیا کہ گلی دے وچوں جاندا سی پیا تے کتے نو پھڑ کے چومن لگ پیا۔ کسی نے آکھیا مجنوں پاگل ہو گیا ہے، کہن لگا ہے لیلا دی گلی دا کتا ہے تے مینوں لیلا نال عشق بڑا ہے، لہذا میں اس وجہ تو ایک کتے نو چومنا پیا۔ یعنی او لیلا دی محبت وچ پاگل ہو گیا۔ ایک بندہ نماز پہ پڑھتا ہے تے مجنوں یا لیلا کردہ کردہ وہ دے اگوں دی لنگ گیا۔ وہ فٹافٹ سلام پھیر کے کہنے لگا وہ پاگل ہو گیا، تینوں پتہ نہیں میں نماز پڑھنا پیا؟ کہنے لگیا بلے بلے تو نماز پڑھنا سا پیا، تیری رب نال محبت تو میں قربان جاواں، مینوں لیلا نال عشق اننا ہے کہ میں یا لیلا کردہ کردہ پاگل ہو گیا، مینوں پتہ ہی نہیں لگا میں تیرے اگوں دی لنگ گیا، تو نماز پہ پڑھنا سیں، تو کیڑی رب نال محبت کرنا ہے، نالے نماز بھی پڑھنا ہے تے نالے مینوں بھی وہنا پیا۔ اے جے محبت اور عشق دا فرق۔ عشق وچ بندہ بے قابو ہو جاندہ ہے، مجنوں ہو جاندہ ہے، دیوانہ ہو جاندہ ہے۔ اصل لفظ ہے محبت۔ محبت دا معنی ہے پیار، الفت، عقیدت، اور اے ہوئی لفظ اللہ ذوالجلال والاکرام نے قرآن وچ بیان کیتا ہے۔ لو محبت نال پیار نال قرآن سن لو۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ پھر سن لو ترجمہ کیے، قل ان کنتم تحبون اللہ۔ اللہ فرماندے نے اعلان فرما دیو اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر تسی محبت کرنا چاہندے ہو اللہ نال، کی کرنا چاہندے ہو؟ محبت، لفظ محبت آیا ہے، عشق دا لفظ قرآن بھی استعمال نہیں کیتا، رب نے بھی استعمال نہیں کیتا، تے رب دے سونے نبی نے بھی استعمال نہیں کیتا۔ ان کنتم تحبون اللہ، اگر تسی محبت کرنا چاہندے ہو اللہ دے نال، فتبعونی، پھر میری پیروی کر لو، یحببکم اللہ، نبی پاک فرماندے نے اللہ تواڈے نال محبت کرے گا، ویغفر لکم ذنوبکم، تے اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا، واللہ غفور رحیم، تے اللہ بخشن والا بڑا مہربان ہے۔ ایتھے محبت دا لفظ آیا قرآن وچ، لو ذرا آمینہ دے لال پہ کرے حسن و جمال، صاحب شرف و کمال پوری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلی ہوئی حدیث، آپ دا فرمان بھی اپنی چولیاں دی زینت کر لو۔ جگاں دے پیر فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان
माई फिल जन्ना। नबी पाक फरमांदे ने मन अहब्ब सुन्नती, जिन्हें मेरी सुन्नत नाल मुहब्बत कीती फ़क़द अहब्बनी, उन्हें गोया कि मैं मुहम्मद नाल मुहब्बत कीती है। व मन अहब्बनी, जिन्हें मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुहब्बत कीती कान माई फिल जन्ना, कान माई फिल जन्ना। नबी पाक फरमाते ने मेरे नाल मुहब्बत करने वाला बंदा जन्नत विच भी मेरे नाल ही होएगा। तो पता ये लगा कुरान और हदीस की दलील विचों कि लफज मुहब्बत है, बोलो लफज मुहब्बत है, प्यार है, अकीदत है। दुआ करया करो कि अल्लाह सानू नबी अलैहिस्सलाम नाल सच्ची ते पक्की मुहब्बत नसीब फरमा दे। आमीन सुम्मा आमीन। तो यह है मोहब्बत। तो सहाबा इकराम रिजवानुल्लाहि अलैहिम अजमाइन ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मोहब्बत कीती है। दुनिया के अंदर भी तो चीज़ां ने ना, दुनिया दी चीज़ां नाल भी इंसान नूं मोहब्बत हुंदी है। कदी किसी ने नहीं आखिया मैनू मां नाल इश्क है, मैनू बाप नाल इश्क है, मैनू बीवी नाल इश्क है, मैनू औलाद नाल इश्क है, मैनू उस्ताद नाल इश्क है। सारे आंदे ने मैनू मां नाल मुहब्बत है, मैनू भाई नाल प्यार है, मैनू बीवी नाल मुहब्बत है, मैनू उस्ताद नाल प्यार है। इस वास्ते ये मुहब्बत प्यार वाला लफज ये दुनियादारी वास्ते भी इस्तेमाल होता है और अल्लाह के नबी वास्ते भी लफ्ज़ मुहब्बत ही इस्तेमाल होता है। दुनिया के अंदर 8 चीज़ां ऐसियां ने जिहदे नाल इंसान नू फितरती कुदरती तौर पर मुहब्बत होंदी है। वो 8 चीज़ां केड़ियां केड़ियां ने? वालिदैन, औलाद, बहन भाई, मियाँ बीवी, ख़ानदान, रिश्तेदार, मालो दौलत, अजीज़ो अकारब। ये दुनिया के अंदर जेड़ा ये 8 चीज़ां ऐसियां ने जिहदे नाल इंसान नू फितरती कुदरती मुहब्बत हुंदी है। लेकिन जब तक बंदा इन्हां सारियां चीज़ां नू अल्लाह दे नबी दी मुहब्बत ते कुर्बान नहीं करेगा उस वक़्त तक बंदे दा अपना ईमान पूरा नहीं हो सकता। किथे लिखिया अल्लाह कुरान में ऐलान कर रहे ने, फरमाया दुनिया दे लोगो इन्हां सारियां चीज़ां नू मुहब्बत मुस्तफा ते इंज कुर्बान करो जिवें मेरे पैगंबर दे सहाबा ने कुर्बान किया। इन्हां सारियां चीज़ां नू सहाबा ने नबी दी मुहब्बत ते कुर्बान कर दिता। वो चीज़ां केड़ियां ने? अल्लाह ने कुरान दी एक आयत विच इकट्ठियां बयान कर दित्तियां ने। अल्लाह फरमांदे ने कुल इन कान आबाउकुम, कुल 10वां सिपारा है, कुल इन कान आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौना कसादहा व मसाकिन तर्ज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता यातियल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। तर्जमा की है, तर्जमा नोट कर लो। कुल इनका आबाउकुम, ऐलान फरमा दीजिए ऐ मेरे पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, इनका आबाउकुम, इन्हां लोगों नू कह दिओ अगर तुहाडे माँ बाप व अबनाउकुम, तुहाडे बेटे ते तुहाडियां बेटियां, व इखवानुकुम, तुहाडे भाई ते तुहाडियां भैणां, व अज़वाजुकुम, तुहाडे खामन ते तुहाडियां बीवियां, व अशीरतुकुम, तुहाडा कुंबा ते तुहाडा कबीला, व अमवालुन इक़्तरफ़्तुमूहा, ते तुहाडी माल दौलत, व तिजारतुन तख़शौना कसादहा, तुहाडी तिजारत ते तुहाडा कारोबार, व मसाकिन तर्ज़ौनहा, ते तुहाडियां रिहाइश गावां जिन्हों तुसी पसंद करदे हो। फरमाया अहब्बा इलैकुम, इन 8 चीज़ां नूं अल्लाह बयान करके फरमांदे ने अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही
اگر تانوں یہ ساریاں چیزاں اللہ دے رسول دی محبت نالوں بھی اگر زیادہ پیاریاں ہون گیاں وجہاد فی سبیلہ تے اللہ دے رستے وچ جہاد نالوں بھی زیادہ اگر یہ دنیا دیاں چیزاں نال محبت تانوں زیادہ ہوئے گی فرمایا فتربصوا پھر انتظار کرو حتی یاتی اللہ بامرہ پھر اللہ دے عذاب دا انتظار کرو واللہ لا یہدی القوم الفاسقین تے اللہ فاسقاں دی قوم نو ہدایت نہیں دیندے اللہ فرماندے نے دنیا دے لوگو اے 8 چیزاں انہاں نال تانوں محبت ہے اگر تسی انہاں 8 چیزاں دی محبت نو نبی دی محبت نالوں زیادہ انہاں نال محبت کرو گے فرمایا پھر تواڈے تے رب دا عذاب آئے گا جدوں تسی انہاں ساریاں چیزاں نو محبت مصطفیٰ تے قربان کر دیو گے پھر اللہ فرماندے نے میں رب بھی تانوں اپنا محبوب بنا لوں تے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او عظیم ہستیاں نے جنہاں نے قرآن دی آیات دی تفسیر بن کے وکھایا قرآن دی آیات دی توضیح بن کے وکھایا قرآن دی آیات دا مصداق بن کے وکھایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلے ہوئے الفاظ نو اپنیاں چولیاں دی زینت بنا کے وکھایا نبی صلی اللہ علیہ وسلم نال محبت کر کے وکھائی صحابہ اکرام نے نبی دی محبت تے سب کچھ قربان کرنا گوارا کر لیا ہے لیکن نبی صلی اللہ علیہ وسلم دی محبت نو قربان کیتا آپ دی محبت نو قربان نہیں کیتا ساری دنیا نو آپ دی محبت تے قربان کیتا کیسی محبت صحابہ دی جان نالوں ود کے محبت میرے تے توڑے پیر و مرشد علیہ السلام نے فرمایا میرے صحابہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا توڑے وچ اس وقت تک کوئی بندہ مکمل مومن نہیں ہو سکتا جب تک وہ بندہ اپنے والدین نالوں زیادہ تے اپنی جان نالوں زیادہ پوری کائنات نالوں زیادہ جب تک نبی پاک نال محبت نہ کرے فرمایا اس وقت تک بندہ مومن بھی مکمل ہو سکتا نہیں ہو سکتا ایک دن نا میرے نبی دا ایک صحابی حضرت عمر بن خطاب کہو رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے نال جا رہے نے تے حضرت عمر رضی اللہ عنہ دا ہاتھ جیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ وچ پکڑے ہے تے چل دے جا رہے نے تے حضرت عمر فرماندے نے لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِنْ كُلِّ شَيْءٍ إِلَّا نَفْسِي اے اللہ دے نبی میں تواڈے نال اتنی محبت کرنا ساری کائنات نالوں ود کے میں تواڈے نال محبت پیار کرنا صرف اپنی جان تو علاوہ ساری کائنات نالوں ود کے میں تواڈے نال محبت کرنا نبی پاک فرماندے نے عمر اس وقت تک بندہ مکمل مومن ہی نہیں ہو سکتا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من نفسہ جب تک بندہ اپنی جان نالوں بھی ود کے میرے نال محبت نہ کرے اس وقت تک بندے دا ایمان مکمل نہیں ہو سکتا تے حضرت عمر اسی وقت نبی علیہ السلام دی زبان وچوں گل سن کے اعلان فرما دیتا فرمایا میرے محبوبہ الانا احب الیہ من نفسی اے اللہ دے نبی آج تو بعد میں پوری کائنات نالوں ود کے اور اپنی جان نالوں بھی ود کے میں تواڈے نال محبت کرانگا نبی علیہ السلام نے جدوں یہ جذبہ محبت دا حضرت عمر دا سنیا آپ فرماندے نے الان یا عمر تیرا ایمان مکمل ہو گیا ہے کیا کہ عمر تیرا ایمان مکمل ہو گیا کون کہہ رہے ہیں ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم حضرت عمر نو کہہ رہے ہیں عمر ہون تیرا ایمان مکمل ہے کیونکہ تو اپنی جان نالوں ود کے بھی میرے نال محبت کرنا تے ہون کوئی آکھے عمر دا ایمان کوئی نہیں عمر صحابی کوئی نہیں عمر دے بارے
اپنی زبان درازی بندہ کرے او دا اپنا ہی ایمان کوئی نہیں. عمر دے ایمان دی گارنٹی تے آمنہ دے لال نے دے دیتی ہے, کیونکہ عمر ساری جان کائنات نالو ود کے اپنی جان نالو ود کے نبی پاک نال محبت کرنے والے. فرمایا عمر تیرا ایمان مکمل ہے کیونکہ تو میرے نال محبت کرنے والا ہے. سبحان اللہ سبحان اللہ. ایک اور صحابی رسول آیا ہے, اس صحابی دا نام حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ ہوئے. آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے نے. آ کے ویکھیا نبی علیہ السلام نو ویکھیا, آپ دا چہرہ مبارک ویکھیا تے خوش ہوئے نے, چہرہ جیڑا ترو تازہ ہو گیا. پھر ایک دن آئے نے تے رنگ اڈیا, طبیعت پریشان ہے. تے نبی علیہ السلام فرماندے نے ثوبان آج تیری طبیعت پریشان لگ دی ہے, تیری رنگ جیڑا اڈیا لگدا ہے. اے میرے پروانے گل کی ہے, آئی تو پریشان کیوں لگنا ہے؟ تے حضرت ثوبان فرماندے نے اللہ دے نبی میں اپنے گھر دے اندر بیٹھا سا, اپنے بیوی بچیاں دے اندر بیٹھا سا تے مینوں ویندیاں سوچدیاں ایک گل مینوں یاد آ گئی. میرے ذہن وچ خیال آیا کہ میں دنیا تے جدوں دل کردا میں گھروں اٹھنا بیوی بچیاں دے وچوں تے آونا میں تانوں وینا, تہاڈا دیدار کرنا, تہاڈی زیارت کرنا. اللہ دے نبی تانوں وینا میرے دل نوں سکون آ جاندا ہے, میری آنکھاں نوں سرور آ جاندا. اینی تہاڈے نال محبت ہے کہ میں گھر بیوی بچیاں وچ بیٹھا ہونا تے مینوں تہاڈی یاد آ جاندی ہے. میں اسے وقت انہوں نے چھڑنا تہاڈے کول آ جانا تے آ کے تہانوں ویکھ کے اپنے دل نو سکون تے چین پہنچا لینا. لیکن اللہ دے نبی اج سوچدیاں میرے ذہن وچ ایک خیال آیا, وَإِذَا ذَكَرْتُ مَوْتِي وَمَوْتَكَ. اللہ دے نبی اج مینوں اپنی تے تہاڈی موت یاد آ گئی. اج میں سوچیا کہ ایک وقت آئے گا کہ میں بھی دنیا تو چلا جاواں گا, اللہ دے نبی بھی دنیا تو چلے جان گے تے میں پھر نبی علیہ السلام دا میں چہرہ کیویں ویکھ سکاں گا. پھر قیامت دا دن ہوئے گا, نبی پاک تے جنت وچ نبیاں دے بھی سردار ہون گے, اونچے درجیاں تے ہون گے. اگر مینوں جنت وچ داخل کاری دیتا گیا میں اللہ دے نبی دی زیارت کیویں کر سکاں گا؟ اللہ دے نبی میرے کولوں برداشت نہیں ہویا, میں جلدی نال تواڈے کول آیا. پریشان اس واسطے ہاں کہ دنیا تے تانوں وینا, تواڈے نال محبت دا اظہار کرنا تے قیامت والا دن ہوئے گا. اللہ دے نبی میں تواڈی زیارت کیویں کر سکاں گا, میں تواڈا چہرہ مبارک کیویں ویکھ سکاں گا؟ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہ ثوبان رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نال گفتگو کر رہے نے, محبت دا انداز اختیار کر رہے نے, گفتگو ہو رہی ہے. اللہ نو آسماناں تے ادا اتنی پسند آئی ہے, اللہ نے قرآن بنا کے آمینہ دلال دے سینے تے نازل کر دیتا. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ نے حضرت ثوبان دی محبت دا قرآن بنا دیتا. اللہ نے اسے ویلے قرآن دی اس آیت نو نازل کر دیتا. جبریل نے آ کے نبی پاک علیہ السلام نو دسیا تے جبریل ان قرآن پڑھ کے ثوبان اپنے صحابی نو دس دینے. فرمایا کہ میرے صحابی پریشان نہ ہو, اللہ فرماندے نے جیڑا رب رسول نال دنیا تے محبت کردا ہے قیامت والا دن ہوئے گا جنت وچوں نبیاں دے نال ہوئے گا. المرء مع من احبا, قیامت والے دن بندہ وہ دے نال ہوئے گا جدے نال محبت کردہ ہوئے گا. نبی علیہ السلام فرماندے نے جے تینوں میرے نال محبت ہے قیامت والے دن جنت وچ بھی تو میرے نال ہوئیں گا, صرف نبیاں دے نال نہیں ہوئیں گا, والصدیقین صدیقاں دے نال بھی ہوئیں گا, والشہداء شہیداں دے نال بھی ہوئیں گا, والصالحین اولیاء اللہ نیک لوگاں دی جماعت نال بھی ہوئیں گا. وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا.
فرمایا انہاں لوگاں نالوں چنگا رفیق کوئی ہو سکدا، انہاں نالوں چنگا ساتھی کوئی نہیں ہو سکتا، انہاں نالوں چنگا دوست کوئی نہیں ہو سکتا جنہاں دا جنت وچ نبی دوست ہوئے، صدیق ہوئے، شہید ہوئے تے نیک لوگ ہون۔ فرمایا میرے پروانے تو فکر نہ کر، جنت وچ اللہ تینوں میری جدائی نصیب نہیں کرے گا، بلکہ جنت وچ تیری محبت دی وجہ تو اللہ تینوں جنت وچ میرا ساتھ نصیب فرمائے گا۔ اے جے صحابہ دی محبت، نبی پاک نال صحابہ دا پیار۔ ایک اور آیا پروانہ، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک بندہ آیا ہے، ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم، ایک بندہ آیا تھی آ کے نبی پاک دے کولو سوال کردہ ہے، آ کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی میری گل دا جواب دیو۔ آپ فرماندے نے کی گل ہے؟ آندھا متساتو، اللہ دے نبی دسو قیامت کدوں آئے گی؟ کیا کیا قیامت کدوں آئے گی؟ نبی علیہ السلام فرماندے نے قیامت دے متعلق تو سوال کر رہے ہیں تے تیری قیامت واسطے تیاری مکمل ہے؟ کیونکہ قیامت دا علم تے اللہ کول ہے نا، کہ قیامت کدوں آئے گی اے دا علم اللہ دے کول ہے۔ تے صحابی کہنے لگا اللہ دے نبی قیامت کدوں آئے گی؟ آپ فرماندے نے تیری تیاری اگر قیامت واسطے مکمل ہے تے پھر مینوں دس تیری تیاری پوری ہے؟ کہنے لگا اللہ دے نبی ما عادت لہا من کثیر صلاۃ ولا صوم ولا صدقہ، اللہ دے نبی فرض پڑھ لینا وا، فرضی نماز پڑھ لینا، فرضی روزے رکھ لینا، فرضی صدقہ فطرانہ دے دینا، زکوٰۃ دے دینا، بس تے سنتا نفل ویکھو گھٹ ہی پڑھے جاندے جے۔ آپ فرماندے نے صرف تو فرض ہی ادا کری جانا ہے تے باقی مکمل تیری تیاری قیامت واسطے کیویں ہو سکتی ہے؟ صرف فرائض تو ادا کرنا۔ کہنے لگا اللہ دے نبی میرے کو ایک عمل ایسا جی دی وجہ تو میں سمجھنا میری تیاری قیامت واسطے مکمل ہے۔ آقا فرماندے نے کیویں تیری تیاری قیامت واسطے مکمل ہے؟ کیڑا عمل تو کرنا ہے جی دی وجہ تو تیری تیاری قیامت واسطے مکمل ہے؟ صحابی رسول آندا ہے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی میں احب اللہ و رسولہ، میں اللہ تے او دے رسول نال بڑی محبت کرنا وا، میں اللہ دے رسول نال، اللہ دے نبی میں تواڈے نال بڑی محبت کرنا وا، اس وجہ تو میں سوچنا کہ میری تیاری قیامت واسطے مکمل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جا اگر تو میرے نال محبت کرنا ہے قیامت والا دن ہوئے گا جنت وچ تو ہوئے گا تے اپنے محبوب دے نال ہی ہوئے گا۔ آکھیا کہ مینوں محبت ہے تواڈے نال، اس وجہ تو میں سمجھنا میری تیاری قیامت واسطے مکمل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا المرء مع من احبا، جڑا بندہ کسے نال محبت کردا ہے جنت وچ بھی او بندہ اپنے محبوب دے نال ہی ہوئے گا۔ تو صحابہ اکرام نے نبی علیہ السلام نال کی کیتی؟ محبت، پیار، الفت، عقیدت۔ حب نبی دی جس دل اندر، اللہ ساڑھے دلوں میں بھی محبت پیدا فرما دے، نبی پاک دی محبت پیدا فرما دے۔ حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائیں قرب حضوروں تے درجہ دیتا جاوے، تے جنہاں دلاں وچ حب نبی دی تے چانن نور ایمانو عالی شان انہاں دے رتبے تے لنگ گئے اسمانو۔ اے صحابہ اکرام دی نبی نال محبت دے مختلف انداز نے، مختلف انداز صحابہ اکرام دے نبی علیہ السلام نال محبت دے انداز۔ ایک اور صحابی آیا ہے، اے دا نام کی ہے حضرت سعد، کہو رضی اللہ تعالی۔ حضرت سعد آئے رضی اللہ تعالیٰ عنہ،
کہنے لگے اللہ دے نبی بڑی اج ماڑی گل ہوئی ہے. آپ فرماندے نے کی گل ہے؟ کہنے لگا اللہ دے نبی میں اپنی ماں دے کول گیا تے جا کے اپنی ماں دے سامنے دعوت تہاڈی پیش کیتی ہے. میں آکھیا ماں جی میں تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے تسی بھی نبی پاک دا کلمہ پڑھ لو. تے اللہ دے نبی میری ماں نے اگوں مینوں جھڑکیا ڈانٹیا مینوں مندا بولیا. تے حضرت سعد فرماندے نے اللہ دے نبی میں اپنی ماں نوں آکھیا ماں جی میں تے کلمہ پڑھ لیا تسی بھی کلمہ پڑھ لو. لیکن ماں کہن لگی سعد میں تے کلمہ کوئی نہیں پڑھنا, اگر تو پڑھ لیا تے میں محمد دا کلمہ پڑھنا, کہو صلی اللہ علیہ وسلم, میں نہیں کلمہ پڑھنا. تے حضرت سعد فرماندے نے میں اپنی اماں نوں آکھیا ماں جی کلمہ پڑھنا تے پڑھو, نہیں پڑھنا جے تے نہ پڑھو, تواڈے بیٹے نے کلمہ پڑھ لیا. تے ماں کہن لگی اچھا تو کلمہ پڑھ لیا نا سعد, میں تیری ماں ہاں, میں آج تو بعد روٹی نہیں کھاواں گی, میں کھانا پینا چھڑ دیاں گی جب تک تو محمد دا کلمہ نہیں چھڑیں گا, جب تک تو محمد دی محبت نہیں چھڑیں گا اس وقت تک میں کھانا نہیں کھاواں گی. حضرت سعد کہنے لگے ماں جی تسی ایک پاسے ماں ہیں, ایک پاسے پوری کائنات دا امام ہے, تے میں نبی علیہ السلام نو کیویں چھڑ سکنا؟ تسی کھانا پینا چھڑ دیتا ہے تے میں اللہ دے نبی نو کیویں چھڑ سکنا؟ ماں جی کھانا پینا چھڑنا جے تے چھڑ دیو, نہیں چھڑنا تے نہ چھڑو. سعد دی نبی نال محبت ٹوٹ سکدی نہیں ٹوٹ سکتی. حضرت سعد دی والدہ غصے چ آ گئیاں, کھانا پینا چھڑ دیتا, آکھیا سعد میں تیرے کھاتے پہ جاواں گی, میں بھکھی مر جاواں گی, تو محمد دی محبت چھڑ دے وگرنہ میں کھانا چھڑ دیتا ہے. حضرت سعد فرماندے نے ماں جی ایک پاسے تسی ہو, ایک پاسے پوری کائنات دا امام ہے, تانوں تے قربان کر سکنا لیکن نبی سلطان دی محبت نو قربان نہیں کر سکتا. ماں نے کھانا پینا چھڑ دیتا, وقت گزردا گیا, ویلا لنگدا گیا. حضرت سعد فرماندے نے اماں جی تسی ایک ماں ہو, تواڈے ورگیاں 100 ماواں بھی آ جان میں ایک ایک کر کے ساریاں ہی قربان کر دیاں گا, لیکن اللہ دے نبی دی محبت نو قربان نہیں کراں گا. تسی دنیا تو جاندیاں جے تے چلیاں جاؤ, بھوک دی وجہ تو تسی فوت ہوندیاں تے ہو جاؤ, لیکن میں اللہ دے نبی دی محبت نو قربان نہیں کراں گا. حضرت سعد ماں نال گلاں باتاں پہ کر دینے, آندے نے سعد کیا سن اماں میری, اے جے صحابہ دی محبت, سعد کیا سن اماں میری تو 100 واری مر جاویں 100 واری پھر زندہ ہوویں تے مینوں کلمہ ہی پڑھ دیاں پاویں. تے جادوگر تو جس نوں آکھیں او جنت راہ دکھلاوے, جیڑا اس دا کلمہ پڑھدا اونوں وی نال لے جاوے. حضرت سعد دی ماں نے ویکھیا 1-2 دن 3 دن کھانا پینا چھڈیا, ویکھیا شاید سعد جیڑا چھڑ دے گا نبی علیہ السلام نو تے میں کھانا پینا شروع کر دیاں گی. لیکن جدوں حضرت سعد نے آکھیا ماں جی 100 ماواں بھی قربان ہو سکدیاں نے, اللہ دے نبی دی محبت قربان نہیں ہو سکدی, تے حضرت سعد دی والدہ نے آپ ہی کھانا پینا شروع کر دیتا. آکھیا تیری نبی نال محبت انی ہے اے نہیں ٹوٹ سکدی, لے پھر میں اج تو بعد کھانا پینا شروع کر دیتا ہی. اے صحابہ او نے, حضرت سعد او نے جنہاں نبی دی محبت تے ماں دی محبت نو قربان کرنا گوارا کر لیا, لیکن نبی دی محبت نو قربان کیتا نہیں کیتا. آج ساڈے معاشرے دے اندر اسی رسم و رواج قربان نہیں کرتے. اسی آنے ہاں ایک پاسے نبی پاک علیہ السلام دی محبت حدیث ہے, حکم ہے, تے دوسرے پاسے رسم رواج نے. اسی آنے ہاں نبی جاندا تے جائے, ساڈے رسم رواج نہ جان. اسی رسم رواج نہیں چھڑ سکتے. تے صحابہ اکرام او عظیم ہستیاں نے جنہاں نبی دی محبت تے ماواں نو چھڑنا گوارا کر لیا.
ماں دی محبت نو قربان کرنا گوارا کر لیا لیکن نبی دی محبت نو قربان نہیں کیتا. سبحان اللہ سبحان اللہ. اے ویکھو ایک اور صحابی انہاں دا نام ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ. ابو بکر دا معنی ہے نیکیاں دا باپ. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی محبت نبی علیہ السلام نال کیسی ہے. بیٹا جڑا نا عبد الرحمان بن ابی بکر مسلمان ہویا تے ایک دن نہ بیٹھیاں بیٹھیاں سامنے گل بات کرن لگ پے. بیٹا کہن لگا ابا جی جدوں میدان بدر دا مارکا برپا سی تہاڈا تے مسلماناں دا تے کافراں دا میدان بدر وچ مارکا سی. اللہ دے کہن لگے اے ابا جی میں جدوں تلوار چلاندا آ رہا سا تسی بار بار میری تلوار دے سامنے آندے سو. بیٹا باپ نو آندا ابا جی تسی بار بار میری تلوار دی زد وچ آندے سو لیکن میں تانوں باپ سمجھ کے معاف کر دیندا سا. میں سمجھنا تھا میرے ابا جی نے تے میں کھسک کے پراں نو ہو جانا سا, میں تانوں چھڑ دینا سا, معاف کر دینا سا. تے حضرت ابو بکر فرماندے نے بیٹیا ہون تے ویلے ہی لنਘ گئے نے, ہون تے تو مسلمان ہو گیا. اے عبد الرحمان گل سن لے, تو تے مینوں باپ سمجھ کے میدان بدر وچ معاف کر دینا سا. میری گل میری نبی نال محبت دا جذبہ سن لے. اے عبد الرحمان تو تے مینوں باپ سمجھ کے معاف کردا رہے ہیں. اگر تو میدان بدر وچ میری تلوار دی زد وچ آ جاندا, اگر بیٹیا تو میری تلوار دے سامنے ایک مرتبہ آ جاندا, میں تینوں بیٹا سمجھ کے کدی بھی معاف نہیں سی کرنا بلکہ مصطفیٰ دا دشمن سمجھ کے تیرا جیڑا گردن کٹ کے تے نبی دے قدماں وچ رکھ دینی سی. حضرت ابو بکر کہہ رہے ہیں تینوں میں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا, مصطفیٰ دا دشمن سمجھ کے تینوں قتل کر دینا سی. اے ہے محبت, ہے پیار. صحابہ نے بچیاں دی پرواہ نہیں کی تھی. اے او ہوئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. ایک مرتبہ پھر جنگ تبوک دا موقع آیا, اوتھے بھی محبت دا اظہار کیتا. جنگ تبوک دا موقع آیا, نبی علیہ السلام نے چندے دا اعلان کیتا. صحابہ چندے دی بڑی ضرورت ہے. صحابہ آ رہے ہیں اپنی اپنی محبت دا اظہار کر رہے ہیں. حضرت ابو بکر تے حضرت عمر دا مقابلہ ہو گیا. حضرت عمر نے جی وچ سوچیا کہ اگے سارے میرے نالوں اگے لنگ جاندے نے, اج میں سب نالوں اگے لنگاں گا. نبی علیہ السلام دی محبت تے میں ادھا مال پیش کر دیاں گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ادھا مال لیا کے نبی پاک دی خدمت وچ پیش کر دیتا. تے حضرت ابو بکر دی محبت ہے ایسی محبت ہے جڑے ہور کسے صحابی نو نصیب ہی نہیں ہوئی. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی مال پیش کیتا. میرے نبی فرماندے نے بھائی کی لے کے آئے ہو؟ تے حضرت عمر کہن لگے ادھا مال لیند ہے. تے حضرت ابو بکر نو آپ فرماندے نے ابو بکر تو کی لے کے آیا ہیں؟ تے حضرت ابو بکر فرماندے نے اللہ دے نبی گھر دے اندر سوئی بھی باقی نہیں چھڈی, گھر دے اندر صفائی کر لئی ایک سوئی بھی باقی نہیں چھڈی, سارے دا سارا مال لے آ کے تواڈے قدماں وچ رکھ دیتا ہے. فرمایا صدیق گھر وچ کی چھڈ کے آئے ہو؟ تے صدیق اکبر نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نال لکھن دے قابل ہے. حضرت ابو بکر فرماندے نے اللہ دے نبی گھر دے اندر چھڈ کے آیا, احب اللہ و رسولہ, گھر دے اندر اگر چھڈ کے آیا اللہ تے او دے رسول دی محبت نو چھڈ کے آیا. اے ہے محبت, ہے پیار. گھر دے اندر چھڈیا تے تہاڈی محبت نو چھڈیا, باقی سب کچھ تہاڈے پیراں 'چ پیش کر دیتا. سونے چندے دا اعلان کیتا, وہ میں نہیں کردا تسی سبحان اللہ تے کہہ دیو. سونے چندے دا اعلان کیتا, مال سارا ابو بکر قربان کیتا. چھڈی سوئی بھی نہیں کر دے اندر, اے سار دیاں کیا باتاں نے. میرے پیارے نبی, میرے پیارے نبی, تیرے پیار دیاں کیا باتاں نے. رب امتی آکھے ہر ویلے اس غم خار دیاں کیا باتاں نے.
حضرت ابو بکر نے آپ دی محبت تے سارا مال پیش کر دیتا تے آکھیا گھر وچ چھڈ کے آیا سونیا تہاڈی محبت نو چھڈ کے آیا تے ادھروں میرے نبی ویندے نے پہ ایک مائی آندی ہے پئی جنگ تبوک وچ وڈیری جہی مائی ہے چھوٹا جہا بچہ اپنی گود وچ چکیا تے لے کے آ رہی ہے تے آ کے کہن لگی یا رسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی تواڈے کول اج بڑا مال پیش ہویا ہے تواڈی محبت تے لوکاں نے بڑا کچھ دیتا ہے کسے نے زیم و زر دیتا ہے کسے نے آلات جنگ دیتا ہے کسے نے گھوڑے دیتے نے کسے نے سواریاں دیتیاں نے کسے نے تیر دیتے نے کسے نے زرہ دیتیاں نے کسے نے تلواراں دیتیاں نے کسے نے سونا دیتا ہے چاندی دیتی ہے ہیرے دیتے نے اللہ دے نبی میرے کول تے کچھ بھی نہیں اے ہوئی چھوٹا جہا دودھ پیندا بچہ ہے اللہ دے نبی اے ہوئی قبول فرما لو چھوٹا جہا دودھ پیندا بچہ ہے اللہ دے نبی ہے بھی تسی قبول فرما لو میرے آقا فرماندے نے ماں جی میدان جنگ تے اساں جانا ہے دشمن نال مقابلہ کرنا ہے اسی اوتھے دشمن نال مقابلہ کران گے یا تواڈے بچے دی حفاظت کران گے تواڈا دودھ پیندا بچہ ہے اسی جہاد کران گے یا تواڈے بچے نو اوتھے لاڈ لڈاواں گے او دی حفاظت کران گے تے ماں نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نال لکھن دے قابل ہے نبی پاک نال محبت دا اظہار کیتا ہے ماں جی کی آندیاں نے اللہ دے نبی تے مینوں بھی نظر ہوندا ہے بچہ تیر چلان دے قابل نہیں اے تے مینوں بھی دستا ہے بچہ تیر جڑا چلان دے قابل نہیں دشمن نال مقابلہ کرن دا جڑا بچہ جڑا اس قابل نہیں اللہ دے نبی لیکن میری دل دی خواہش تے تمنا اے وے جدوں دشمن دے تیر تواڈے ول آ رہے ہون دشمن دے نیزے تواڈے ول آ رہے ہون اللہ دے نبی میرے کول تے ہور کچھ نہیں جے اس میرے دودھ پیندے بچے نو چک کے انہاں تیراں دے سامنے کر دیا جے جیڑا تیر لگے میرے بیٹے نو تے لگ جائے لیکن تانوں کوئی نقصان نہ پہنچے اے ہے محبت آکھیا دودھ پیندا بچہ اینو لے جاؤ جنگ وچ جدوں تیر آون گے اس بچے نو اگے کر دیا جے ٹال بنا دیا جے تاکہ تیر میرے بچے نو لگ جائے بچہ شہید ہو جائے لیکن محبوبہ تانوں کوئی نقصان نہ پہنچے اے صحابہ اکرام دی محبت تے صحابیات دی محبت جنگ تبوک تیاری کی تھی جنگ تبوک تیاری کی تھی جدوں رسول الہی ایک مائی دائی کوئی بیٹا او پاس رسول لے آئی تے خدمت اندر حاضر ہو کر ادب و عرض سنایا اے او مال خزانہ میرا جو چولی تیری میں پایا نبی کے آ رکھ خدمت اندر نبی کے آ رکھ خدمت اندر نہ کر ایڈ دلیری مائی کے آ کافی ہے منو حب محمد تیری کہو صلی اللہ علیہ وسلم میں واقعہ بیان کر رہے ہیں تو میرے سامنے بابا جی عبد المجید صاحب رحمت اللہ علیہ جڑے تھے بیٹھ کے جمعہ پڑھ دے ہوندے سن دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے بغیچہ بنائے اکثر میں نو جمعے تو پہلے کہہ دینا کہ قاری صاحب وہ جنگ تبوک والا واقعہ بیان کرے آجے وہ مائی والا واقعہ جو ضرور سنایا آجے جنگ تبوک تیاری کی تھی شیر پڑھے آجے میں آکھنا بزرگوں جدو موضوع آئے گا ادو پڑھا گے ایک دو مرتبہ پڑھیا بھی انہاں دی زندگی دی اندر بہرحال میں نو انہاں دی یاد آئی اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے انہاں نو اعلی علیین عطا فرما دے تے مائی نے جنگ تبوک تے بچہ پیش کر دیتا کس وجہ تو محبت رسول دی وجہ تو آپ دی محبت دی خاطر بچے قربان کر دیتے حتیٰ کہ جان دی واری آئی ہے تے صحابہ نے جاننا دی بھی پرواہ کی تھی ایک صحابی ہو رہا ہے انہاں دا نام ہے حضرت خبیب کہو رضی اللہ تعالی حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دشمن دی قید وچ آ گئے حارس دے بیٹیاں نے گرفتار کر کے جیل وچ بند کر دیتا کھانا پینا بھی بند کر دیتا
کہنے لگے محمد دا دامن چھڑ دے صلی اللہ علیہ وسلم. کہ حضرت خبیب کہنے لگے کہ میں ہو سکتا ہے, میں نبی دا کلمہ پڑھیا سوچ سمجھ کے پڑھیا, جان جا سکتی ہے خبیب دی, کلمہ نہیں چھڑ سکتا. کہنے لگے تیرا کھانا بھی بند ہے, تیرا پینا بھی بند. انہاں ایک کمرے وچ بند کر دیتا, نہ سوراخ ہے نہ کوئی روشن دان ہے, صرف دروازہ ہے. کئی دن گزر کے, کھانا بھی بند تے پینا بھی بند. تے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کمرے وچ نے تے رب نال تعلق جوڑیا, نماز پہ پڑھ دے نے. ایک دن کافر دی بیٹی نے سوچیا میں ویکھاں تے صحیح بند کمرے وچ ساڈا قیدی مریا کہ نہیں, میں ویکھاں تے صحیح بند کمرے وچ ساڈا قیدی مریا کہ نہیں. انہیں جا کے دروازے دے سوراخ وچوں ویکھیا تے خبیب رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے تے سامنے بے موسم پھل پے نے, تے حضرت خبیب بے موسم پھل توڑ توڑ کے پہ کھاندے نے. حیران ہو گئی, جا کے باپ نو دسیا کہ تہاڈا قیدی تے کمرے وچ بھی موج کردا پھردا. انہاں آ کے دروازہ کھولیا, کہن لگے خبیب تے دروازہ تے بند, چابی میرے کول ہے, تینوں بند کمرے وچ بے موسم پھل کون دے گیا؟ تے حضرت خبیب فرماندے نے مینوں اللہ نے بے موسم پھل بھیجے نے, جس رب رسول دی محبت دا میں دعوے دار ہاں. مینوں رب نے غیبی مدد کر کے جڑا کمرے وچ پھل پہنچا دیتے نے. تے انہاں جناب حضرت خبیب نو کمرے وچوں باہر کڈیا, کہن لگے تینوں اساں چھڑنا نہیں, معاف نہیں کرنا, لہٰذا ہے سامنے سولی لگی ہے, تینوں اساں ہونے سولی تے ٹنگ دینا ہے. خبیب دس آخری ویلے تیری تڑپ تمنا آرزو کی ہے. تے حضرت خبیب آندے نے مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دیو. کہن لگے چل نماز پڑھ لے. تے نماز پڑھی, جلدی جلدی سلام پھیریا. تے کافر کہن لگا اجے بھی ویلا ہی. حضرت خبیب آندے نے نہیں یہ نہیں ہو سکتا. تے کہن لگے چل تو اپنی زبان تو ایک گل ہی کر دے, اسی تینوں چھڑ دینے ہیں. کی گل ہے؟ کافر کہن لگے خبیب اپنی زبان تو کہہ دے آج میری جگہ تے محمد نو سولی تے لٹکا دیتا جائے صلی اللہ علیہ وسلم. استغفر اللہ معاذ اللہ. تے حضرت خبیب آندے نے او کافرو اے کیویں ہو سکتا ہے؟ میں تے جس نبی نال محبت دا دعوے دار ہاں, اپنی جان تے قربان کر دیاں گا. میں تے اے بھی گوارا نہیں کردا کہ میرے نبی دے پیر وچ کنڈا بھی چب جائے. میں تے انہاں بھی گوارا نہیں کردا کہ میرے نبی دے قدم وچ کنڈا بھی چب جائے. میں جانا تے جاواں, میرا نبی نہ جائے. انہاں خبیب نو پکڑ کے تے سولی تے لٹکا دیتا. تے سولی تے لٹکے نے تے کوئی ساہ تے رمک باقی ہے. تے حضرت خبیب نبی نال محبت دا اظہار سولی تے چڑھ کے کر دینے. آندے نے اے سبا جا ونج مدینے تے جا کے دیویں سنیا میرا, مکے والے سولی دیتا یار خبیب اج تیرا. اس جرم تھی پھائے دیون کیوں تیرے سنگ لائیاں, کیوں میں ایک رب پجیندہ ایک قصور خطائیاں. تے آندے کی نے نام تیرے تو اے محبوبہ, اے جے محبت صحابہ دی, نام تیرے تو اے محبوبہ, جے لکھ ہووے جندوارا کترا کترا کترن میرا تے تین تھی مول نارا. یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے, پر نہ نقص محبت اندر ہرگز ہرگز آوے. حضرت خبیب آندے نے اے تے ایک جان ہے, 1000 جانا بھی ہون میں خبیب قربان کر دیاں گا, لیکن نبی دی محبت نو قربان کراں گا نہیں کراں گا. حضرات ہیں صحابہ کرام
رضوان اللہ علیہم اجمعین جنہاں نے قرآن دی اس آیت دی تفسیر بن کے وخایا ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ پھر آکھو سبحان اللہ۔ ان 8 چیزاں صحابہ نے ایک ایک کر کے صحابہ دی نبی دی محبت تے قربان کر دیتا ہے۔ سبحان اللہ۔ ایک ایک صحابی دی گل سنائی ہے، آؤ ذرا تانوں 1400 صحابہ دی کٹھی گل سناواں تے گل مکدی مکاواں۔ نبی علیہ السلام دے صحابہ نبی نال محبت کیویں کردے نے۔ میرے آقا 1400 صحابہ نو نال لے کے جناب میرے آقا ٹرے نے مدینے و مکے وال، رستے وچ حدیبیہ دے مقام تے ٹھہرے۔ میرے آقا علیہ السلام والسلام نے اوتھے 1400 صحابہ دے درمیان میرے آقا علیہ السلام بیعت لیندے نے، گفتگو ہوندی ہے۔ ادھر جناب عروہ ثقفی مکے و حالات دا جائزہ لین واسطے حدیبیہ دے مقام تے پہنچ جاندا ہے۔ جدوں مکے دا سفیر حدیبیہ دے مقام تے پہنچیا ہے، انہیں آ کے منظر ویکھیا ہے نبی پاک نال صحابہ دی محبت دے انداز کیسے نے، نبی پاک نال صحابہ پیار کیویں کر دینے، الفت عقیدت تے ادب تے احترام، عقیدت تے الفت تے محبت تے تڑپ تے چاہت نبی دے صحابہ نبی نال کیویں کر دینے۔ عروہ ثقفی دوروں ویندا پیا، حالات نو جناب اپنی ڈیریاں وچ نوٹ کردا پیا، ایک ایک لفظ جڑا نقش پیا کردا ہے، منقش پیا کردا ہے۔ صحابہ اکرام نبی پاک دے سامنے انج بیٹھے نے، شمع رسالت دے پروانے دا اجتماع ہے۔ میرے آقا علیہ السلام جلوہ فروز نے، آقا علیہ السلام گفتگو کر دینے تے صحابہ دی اندر سناٹا چھا جاندا ہے۔ عروہ ثقفی دوروں ویندا پیا کیمرہ لا کے، ادھر منظر کی یہ 1400 صحابہ دا جمگٹ ہے تے نبی علیہ السلام گفتگو کردے نے تے صحابہ دے درمیان سناٹا چھا جاندا ہے، صحابہ دے درمیان ہو دا عالم تاری ہو جاندا ہے۔ صحابہ جدوں نبی علیہ السلام گفتگو کردے سن نا، صحابہ اکرام اس طرح بیندے سن، اگر سر تے پرندے بھی بہ جاندے نا، پرندے بھی نہیں سن اٹھدے، ہماتن سراپا گوش بن کے نبی علیہ السلام دی اکھاں وچ اکھاں پا کے گفتگو سن دے۔ تے جدوں نبی علیہ السلام تھوک دینے، صحابہ تھوک دی چھٹ زمین تے نہیں ڈگن دین دے، آپ زمین تے اپنا لب مبارک سٹن لگ دے نے، صحابہ آگاں ہو کے اپنی تلیاں تے مل لیں دے نے، اپنے جسمہ تے مل لیں۔ جدوں نبی علیہ السلام فرمان دے نے مینوں وضو کراؤ، صحابہ وضو کران لگ دے نے، وضو دے پانی دے قطرے بھی صحابہ زمین تے نہیں ڈگن دین دے، وضو دے پانی دے قطرے بھی صحابہ اپنے جسمہ نال مل لیں دے نے، کیونکہ آپ دے جسم دے اطہر وچوں خوشبوواں آندیاں سن تے جیڑی شے آپ نال لگ جاندی سی، پسینہ ہووے یا آپ دے لباس نال کپڑا ہووے، او بھی معطر ہو جاندا سی تے وضو والے پانی وچوں بھی خوشبوواں آندیاں سن۔ صحابہ اکرام وضو والا پانی بھی اپنے جسماں تے مل لیندے نے تے عروہ ثقفی ویندا تے حیران ہوندا ہے، آندا اج تک میں بڑے بڑے جڑا شاہاں دے درباراں وچ گیا واں، کدی میں انج دا منظر میریاں اکھاں نے ڈٹھیا ہی نہیں، اتنا پیارا منظر ہے۔ سارا منظر جڑا نوٹ کر کے عروہ ثقفی مکے پہنچ جاندا ہے، مکے والے تے اگے ہی انتظار وچ بیٹھے نے کدوں عروہ آئے، حالات دا جائزہ لے کے ساڈے سامنے رپورٹاں پیش کرے۔ جس وقت عروہ ثقفی مکے پہنچیا تے مکے والے کہن لگے او عروہ ثقفی ذرا دس حالات بیان کر، آندا کی او مکے والے ہو، میں تو انو آنا محمد دی مخالفت چھڑ دیو صلی اللہ ہو۔ کہن لگے کوئی دماغ تیرا صحیح ہے، ایک ہی آنا پیو دی مخالفت چھڑ دیو، تینوں اساں اس واسطے بھیجیا سی، تینوں آکھیا سی پتہ کر کے آ انہاں دا حالات کیویں دے نے۔ کہن لگا لو پھر حالات انہاں دے حالات جڑے نے میں تواڈے سامنے پیش کرنا وا۔ آندا کی ہے او مکے والے ہو،
میں اتھے گیا حدیبیہ دے مقام تے جدوں انہاں دا نبی بولدا سی موتی رولدا سی جدوں نبی بولدا سی موتی رولدا سی جدوں چپ کر کے بہندا سی جی کردا سی چپ کر کے بیٹھا رہے تے میں انہوں ویندا ہی رہواں تے جدوں انہاں دا نبی تھکدا سی انہاں دے یار تھک زمین تے نہیں سی ڈگن دیندے اپنے جسماں نال مل لیندے سن جدوں انہاں دا نبی وضو کردا سی صحابہ گاں ہو کے وضو دے قطرے اپنے جسم تے مل لیندے سن آندا کی اے مکے والیو میں بڑے بڑے جگہ تے درباراں تے شاہاں نوں ویکھیا سرداراں نوں ویکھیا پر اللہ ذوالجلال دی قسم اے ہو جیا منظر میری اکھاں نے تکیا ہی نہیں آندا کیے کہے عروہ سقفی قریشانوں جاگے میں شاہاں دے شاہی دربارانوں ڈٹھا زمانے وچ ایسی مثالی نہیں ملدی جی میں محمد دے یارانوں ڈٹھا آندہ وضو قطرے گردے او پج پج کے پکڑن آکھو سبحان اللہ او وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارانوں ڈٹھا گرے تھوک دی ایک چھٹ نہ زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا کہنے لگا کہ میں منظر ایسا ویکھیا آج تک میری آنکھاں نے منظر نہیں ویکھیا تسی او دا مقابلہ نہیں کر سکتے او جیڑے او اپنے نبی دا پانی زمین تے نہیں ڈگن دیندے جیڑے اپنے نبی دا تھوک زمین تے نہیں ڈگن دیندے او تانوں بھی کدی معاف کر سکدے نہیں کر سکدے انہاں دی تے نبی نال محبت انی ہے آپ تے قربان ہو جان گے لیکن اپنے نبی نو قربان ہون دین گے نہیں دین گے اے نبی دے صحابہ نبی دی جماعت اللہ دا گروہ اللہ دا لشکر جنہاں نبی نال محبت کیتی نبی نال پیار کیتا اور آپ دی محبت دے درمیان ماں باپ نو قربان کر دیتا اولاد نو قربان کر دیتا بہناں تے بھائیاں نو قربان کر دیتا وطن نو قربان کر دیتا مال و دولت نو قربان کر دیتا زنوں فرزند نو قربان کر دیتا اور جناب اپنے عزیز و اقارب نو قربان کر دیتا جسم دے لباس نو قربان کر دیتا اپنے بیوی بچیاں نو قربان کر دیتا صحابہ اکرام نے نبی دی محبت دی خاطر تن من دن اور زنوں فرزند نو قربان کر دیتا لیکن آپ دی محبت نو قربان کیتا نہیں کیتا حضرات صحابہ اکرام و عظیم ہستیاں نے جنہاں نبی پاک دی محبت تے سب کچھ قربان کیتا ہے تے آج اونا صحابہ اکرام دے بارے لوگ اپنی زبان درازیاں کرن اونا دے بارے نزیبہ الفاظ استعمال کرن اپنی گندیاں زبانہ کھولن اپنے گندے دل دے گندے جذبات دا اظہار کرن او کیویں ہو سکتا ہے آج اے اپنی زبانہ تے گندیاں کر سکتے نے اپنے قبراں تے گندیاں کر سکتے نے اپنی آخرت برباد کر سکتے نے لیکن صحابہ دی عظمت وچ آنچ آ سکتی نہیں آ سکتی کیونکہ او لوگ نے جنہاں محبت مصطفیٰ تے سب کچھ قربان کیتا ہے کیونکہ نبی دی محبت ہے تے سب کچھ ہے جے محبت نہیں تے بولو کچھ بھی نہیں ہو سکتا محمد کی محبت دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سبھی کچھ نام مکمل ہے محمد کی محبت دین و دنیا کا سہارا ہے محمد جس کو پیارے ہیں خدا کا وہ پیارا ہے محمد کی محبت ہے سند آزاد ہونے کی خدا کے دامن توحید میں آباد ہونے کی محبت نہیں مصطفیٰ سے جسے نہ بخشش نہ رحمت خدا کی اسے جو اس امر میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا جنہاں نو نبی نال محبت نہیں ہو انہاں دی دنیا اور آخرت کامیاب نہیں ہو سکتی اس واسطے صحابہ اکرام و عظیم ہستیاں نے جنہاں نبی دی محبت تے سب کچھ قربان کیتا ہے اس واسطے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گئے نے اے میری جماعت نے اے میرا لشکر نے اللہ فرماندے نے اولئک هم المفلحون فرمایا اے ساری جماعت کامیاب ہے سارے صحابہ نبی دے 1.5 لاکھ دے قریب
سارے صحابہ فرمایا یہ سارے ہی کامیاب تے کامران نے. قیامت والے دن نبی پاک نال جنت وچ ساتھی ہون گے, گوانڈی ہون گے. جڑا صحابہ دا یار ہوئے گا وہ بھی جنت وچ صحابہ دا گوانڈی ہوئے گا, صحابہ دے قریب ہوئے گا. اللہ دے حضور دعا ہے اللہ قیامت والے دن سانو صحابہ اکرام دا, نبی محترم دا ساتھ نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.